اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ حضور دے غلام اج دا محرم دا مقدس دیوار قبلہ قربانی حسین دا دن لے امام حسین دی قربانی دا دیوار صبح تو مرے امام قبلہ رفقا کو سملیندا بچیاں دا لاشا چیندا بتری جانو سملیندا بنے جانو سملیندا قبلہ ہن واری ائیے میرے امام دی میرے سجنوں حضور دے غلام حسین دے منن والے میں اج حسین دے سجدے دی گل کرنی ہے میرے میدان کربلا دے اندر سجدہ کیویں فرمایا اج ہر بندہ سجدہ کریں دے مولوی سجدہ کریں دے پیر سجدہ کریں دے قاری سجدہ کریں دے امیر سجدہ کریں دے نواب سجدہ کریں دے ہر بندہ سجدہ کریں دے تیرے میرے سجدے دا رنگ ہو رے میرے لجپال حسین دے سجدے دا رنگ ہو رے او حضور دے غلام میں حسین دے سجدے دی گل کرنی اے میرا لجپال حسین سارے سجنا دا لاشا سنبھال کنی قبلہ خیام دے اندر گن کنی میں جملار دے کرے نرانا غم ہر سجن دا سوہے دے کمر خم تی لاشا ڈوئے دے مقتول کس دے ذرا افنی کی تی کڑیا سایا قاتل کوہیں دے میرا لجپال حسین میرا امام زمانے دا امام کائنات دا امام قبلہ آپ تیاری شروع فرمائیے میرے امام دا چہرہ مغموم ہے سرکار امام حسین پریشان سیدہ طیبہ ثانیہ دارا شریکت الحسین جن دی چادر دی لج دا ذکر میرے کریم نے مقدس کلام دے اندر فرمائے پورا حضرات بیٹھن علماء بیٹھن خدا گواہ سورۃ الاحزاب میرے بے نیاز رب نے اعلان فرمائے فرمایا انما یرید اللہ لیذہبنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے سونے رب نے او گھرانے جنے پردے دا قبلہ ذکر قرآن دے اندر بیان فرمائے چلدی چلدی سین ثانیہ دارا شریکت الحسین بی بی زینب سلام اللہ علیہ سرکار امام حسین دے کولن فرمایا حسین خیر تائے اکبر کو آئی پریشان کہنا ہمیں غادی کو آئی پریشان کہنا ہمیں میں تیرا چہرہ مغموم دے دیا پریشان لگ دیں حسین وجہ کیا ہے میری امام نے فرمایا اے میری بہن ہم شیر با تدبیر غازی دی تیاری میں کریے قبلہ آن محمد دی تیاری میں کریے علی اکبر دی تیاری میں کریے معصوم اصغر کو حتا تے چاہتے بہ گیاں پریشانیاں جو میری تیاری کراون والا کوئی نہیں میں کو روانہ کرن والا کوئی نہیں میری سین فرمایا حسین گھبراون دی لوڑ کہنی سارے صبراں دے اندر تھوڑ کہنی اج تو حسین حسین بن ون میں زینب علی بن اج تو حسین حسین بنو میں علی علی قبلہ میں زینب علی بنوینیاں میرے امام نے تیاری فرمائے قبلہ وقت کہنی ٹائم بڑا مختصر ہے وقت دامن دے اندر گنجائش کہنی میرا حسین میدان کربلا دے اندر گیا میرا میدان کربلا دے اندر پہنچیا قبلہ اعلان کھڑا ہوندا ہے ضرب لگدی کھڑی ہے حال میں مبارن ہے کوئی سر نال مقابلہ کرن والا میرے امام نے فرمائے میں حاضر ہوں میں حسین نبی دا نواسا آ گیا قبلہ شی میرے سامنے آ کے حسین ساتا سہی تا ساتا جی کیڑی طاقت بچ گئی ہے کہندے آسرے تے لڑنا ہے کہندے آسرے تے تیرا رہ کیا گئے تیرا بچہ کیا ہے میرے امام نے فرمایا ظالمہ توجہ کر میرا کیا ہے ظالمہ دسا میرا کیا ہے شمر بولا شاہ سے کچھ اور یاور ساتھ ہے عاشق حق نے کہا روح پیغمبر ساتھ ہے ذبح کرنا ہے تو کر میں سر ہلاؤں گا نہیں گو علی اکبر نہیں اللہ اکبر ساتھ میرے امام نے فرمایا ظالمہ متا سمجھے میں اکبر بچاونا واسطے لڑیاں اکبر بچاونا ہویا میں دے منا غازی بچاونا ہویا میں دے منا میں جڑی شے واسطے لڑیاں میں کو یقین ہے میں کو مقبلہ ان چاہتے پیارے جو اللہ دی اذان ہی بچ گئی ہے اللہ دا قرآن ہی بچ گئے سجنوں لڑتے لڑتے میرے حسین نے کئی موزیاں کو واسطے جہنم پہنچایا جہنم دے اندر سٹیا میرا حسین وال خیمے دی طرف توجہ فرمائیے حسین خیمے دو والے آگنی بہن کو ایک سوال کیتا فرمایا میری بہن ہم شیر
میرے با تدبیر، اے کون قبلہ کاری صاحب بھیڑے کیسی بھیڑے، میں جملہ لکھیا ہے مدنی رسول پاک نام، اے پیار بی بی زینب زہرا دے دل دا چین تے قرار، بی بی زینب خالق نہیں دینا دی کیتی شرح حاضر، حیدر دے گھر دا ہار تے سنگار، بی بی زینب او بی بی زینب سلام اللہ علیہ سرکار حسین ہیں، فرمایا بھیڑ ایک سوال کرے نا، فرمایا وی دسا کیسا سوال ہے کینجا سوال ہے، میرے حسین نے فرمایا بھیڑ ایو لیوم ہادا، اے بھیڑ دسا اج دی کتنا بھین دسا اج دی وار کت دی، حسین نے فرمایا میرے ویر میرے امام میرے ویر ایو لیوم ہادا اج دا نیوار، ہادا یوم الجمعہ تے اج دا نیوار جمعہ دا نیوار، جڑا قبلہ جمعہ دے نیوار دا نا آئے، میرے حسین دے اکھی وچوں نیر آ گئے، سین زالیہ زہرا نے پوچھیا شریکت الحسین نے پوچھیا حسین روندا کیوں ہے، مدینہ چھوڑیے نہرنا ارام چھوڑیے نہرنا، اکبر کو آئے آنسو کہنی ہے غازی مرائے آنسو کہنی ہے، اے حسین روندا کیوں ہے، اکھے بہن تے پتا ہے سن شعوری تو گن گنے ای عالم دی، میں حسین دی جماعت نال تا جماعت نال میری نماز کلے بھی نہیں چھٹی، ذرا بولو سبحان اللہ، میری نماز کلے بھی نہیں چھٹی، میں حسین مدینہ ہم تا نماز پڑھدا، میں حسین مدینہ چھوڑا مگر جماعت نہیں چھوڑی، میں حسین مکہ چھوڑیا مگر جماعت نہیں چھوڑی، حضر چریاں سفر چریاں دکھ چریاں سکھ چریاں، میں حسین نماز نہیں چھوڑی، میدان کربلا تے آیا دو محرم ہوئی خیمے لوین تپدی ریت آئی قبلہ پانی بند ہوئے، دو محرم ہوئی میں نماز نہیں چھوڑی، ترے محرم ہوئی میں نماز نہیں چھوڑی، قبلہ سات محرم ہوئی پانی بند تھی گئے، میری جماعت بند نہیں تھی، میرے روپا کا پیاسیان میں حسین جماعت نہیں چھوڑی، میرا اصغر پیاسا میں جماعت نہیں چھوڑی، میرا اکبر پیاسا میں جماعت نہیں چھوڑی، اج پہلا موڑ ہے میری زندگی دا دا محرم دا نیوارے، سویرے دی بانگ نیمن والا میرا علی اکبر، جماعت کرامن والا میں حسین امین، میرا زندگی دا پہلا موڑ ہے جو میں حسین دی نماز کلے پڑھنی آ گئی، جڑا حسین نے گل کی تھی حسین سویر ڈیوایا، حسین فرمایا میرا ویر گھبراواں دی لوڑ کائیں نہیں، اون دی رحمت دے اندر تھوڑ کائیں نہیں، ذرا اللہ دا قرآن پڑھ جو سارا آسرا ہی قرآن ہے، سدا آسرائی قرآن ہے، ذرا قرآن پڑھ، قرآن تیرے نال ہے، قرآن تیرے نال ہے، بی بی پاک نے قرآن دی تلاوت کی تھی سورۃ البقرہ دی آیت دوجے پارے دی پڑھیے، فرمایا والا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون، نعرہ حیدری شان حسین، حضرت علامہ مولانا قاری تاج رسول چشتی صاحب، او حضور دے غلام حسین نے صبر نوایا، فرمایا ویر گھبرانا اللہ دا قرآن دے شہید زندہ، میرا غازی شہید ہوئے تے دیکھ رب دے نات شہید، میرے آن محمد شہید تے رب دے نات شہید، اے حسین گھبرانا اج بڑا ہرے دا مسلح نیت کر کے آنا، امام باک دیکھا نماز پڑھ دین یا نہیں پڑھ دین، دیکھا نماز پڑھ دیں یا نہیں پڑھ دیں، میرے امام نے قبلہ نماز کیسا انداز نال فرمائیے، خدا گواہ توجہ فرمانے حضور دے غلامو، جڑا قبلہ میرے امام نے آخری سجدہ کیتا ہے، میرے حسین دا سجدہ ساری کائنات دیکھن والی ہے، اللہ دے فرشتے بھی دیکھن والے، جنت دے حوراں بھی دیکھن والے، جنت دے غلمان بھی دیکھن والے، موذی بھی دیکھن والے، آل بیت اطہار بھی دیکھن والے، نال شیطان دے دا کھڑا حسین دے سجدے کو، قبلہ شیطان دا نکتے ہوں آسمان دو کیتے، آکے میرا کریم رب تیری خدائی کو آج میں نے غور سے دیکھا ہے، مجھے معلوم کہاں نور ایمان ایسے ہوتے ہیں، کبھی سجدے سے انکار نہ کرتا میں، مجھ کو پتا ہوتا کہ مسلمان ایسے ہوتے ہیں، اے میرا کریم میں سجدہ انکار نہ کریں دا، اے او دوانے او مسلمان جا سجدہ حق ادا کر دیتا ہے، اے او حسین جا سجدہ حق ادا کر دیتا ہے، خدا گواہ ہے میرے حسین نے سجدہ کیتا قوم واسطے، حسین تا سجدہ کر گئے قوم کو زندہ کر گئے، ہی وجہ واسطے لکھن والا لکھ گئے وعدے، پی کے سجدے میں جا میں موت وہ قوم کو زندہ کر گیا،
گر کر خدا کے سامنے ہم کو اٹھا گیا حسین۔